تو من نہ من وے کملا منیے جہان سارے تو من نہ من وے کملا منیے جہان سارے صدیق عمر تے عثمان حیدر نبی دے یارے تو من نہ من وے کملا تو من نہ من وے کملا منیے جہان سارے صدیق عمر تے عثمان حیدر نبی دے یارے تو من نہ من سڑنائی میں تھائی ونج دیکھو وے جائی سڑنائی میں تھائی ونج دیکھو وے جائی روزے دے وچ سمایا روزے دے وچ سمایا دوہاں کو مدنی سائی اج تائیں پہچین دے لذتاں اج تائیں پہچین دے لذتاں ستڑے جو وچ مزارے اج تائیں پہچین دے لذتاں ستڑے جو وچ مزارے وہ یار غار والا اج ویر لے مزارے تو من نہ من وے کملا منیے جہان سارے صدیق عمر تے عثمان حیدر نبی دے یارے تو من نہ من وے ختم اللہ والے تالے لگ گئے نہیں جیندے ہاں پھر کیوں نہ رہن سڑ دے صدیق عمر دے ناتے ایمان جیندہ چیرے ایمان جیندہ چیرے شیطان گھت کے آرے ایمان جیندہ چیرے شیطان گھت کے آرے رحماؤ بینہم دے سمجھن کیا اشارے سورج تے چاندے اٹھے کہ تائیں تو پردے پیسے سورج تے چاندے اٹھے کہ تائیں تو پردے پیسے کہ تو کیڑے کیڑے برکو وہ ستر تے ہاتھ رکھے سے شانی اسنینے اذہما فی الغارے شانی اسنینے اذہما فی الغارے وہ یار غار والا اج ویر لے مزارے تو من نہ من وے کملا تو من نہ من وے کملا منیے جہان سارے صدیق عمر تے عثمان حیدر نبی دے یارے تو ہن آمنا دے چارے دس دینی چاند تارے ہن آمنا دے چارے دس دینی چاند تارے بیڑی انہاں دے باجوں لگ دی نہیں کنارے بیڑی انہاں دے باجوں لگ دی نہیں کنارے صادق دے موتی ڈیندے صادق دے موتی ڈیندے اوے عادل دی موج دھارے صادق دے موتی ڈیندے عادل دی موج دھارے او سرما حیا دا پاچا او سرما حیا دا پاچا مٹ ویسنی اندھارے تو من نہ من وے کملا تو من نہ من وے کملا منیے جہان سارے صدیق عمر تے عثمان حیدر نبی دے یارے تو من نہ من وے کملا جی میں اللہ دے قرآن فرمائے محمد الرسول اللہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول والذین معہو اشداء علی الکفار جڑے نبی پاک دے نال قسم بے صحابہ جدا تو ہیں لیکن قربان ونجا ابو بکر تے عمر دی ذات جڑے سفر وچ نال حضر وچ نال ابو بکر تو جڑا غار وچ نال اج تائیں دوہے مزار وچ نال